اے اثر تا مغرب وقت بڑا قیمتی ہے۔ اللہ نے قرآن میں فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی، اللہ فرماتا اپنی نمازاں دی حفاظت کرو، خاص کر جڑی درمیان والی نماز ہے، فجر تے ظہر ادھر، مغرب تے عشاء ادھر، تے وچکار والی کیڑی ہے؟ اثر۔ اللہ فرماتا ہے ایدی بہت ہی حفاظت کرو، وسطی درمیانی نماز۔ والعصر کہہ کے رب نے عصر دی قسم بھی اٹھائی، بڑی اہم نماز ہے۔ مردے نو جدو دفن کریے تے فرشتے قبر چ اٹھاندے نے تے مردے نو پاویں صبح دفن کرو یا رات دے 12 بجے دفن کرو، مگر جدو فرشتے اٹھاندے نے انہوں عصر دی نماز دا وقت نظر آندا ہے تے اس ویلے جے تے پانی پین دی عادت بن جائے تے مردہ اٹھ کے آکھے گا ٹھہر جو مینوں پانی پی لیندے ہو، جے ساؤن دی عادت ہو جائے تے فرشتیاں نو آکھے گا ٹھہر جو میرے ساؤن دا ویلا ہے، تے جے اللہ اللہ کردا رہے تے پھر فرشتیاں نو آکھے گا سوال جواب بعد وچ کران گے، پہلے اللہ اللہ تے کر لیں۔ اس واسطے بزرگان دین عصر تو لے کے مغرب تک دا وقت مراقبے چ گزار دے۔ ہن ویلا بھی بڑا اہم، اس ویلے تے سوئیں دا نہیں تے اج او عصر تو بعد سوں گے جڑے کدے ستے ہی نہیں۔ پتہ لگیا گل سون دے نہیں، اج کسے دے عشق دا امتحان ہون لگا۔ مولا علی دی گود وچ عصر دی نماز پڑھ کے میرے نبی آ کے لیٹ گئے تے مولا علی نا اے اس طرح ویکھی جا رہے ہن